تے رو رو کے آنکھ دیان حدوں بات اے جدائی گزرے یار نے موقع لکھایا مولا میرا یار ملنے دا اج ویلا کیوں نہیں آیا جے میں فرید دے زبان جگہ اچھی عالمیاں لال کھجورا پتر جنا دے ساوے جس دم نل پرید آسانی سکو دم نظار ناوے گلیاں ساکو سنج نسیون سکو ایڑا کھاون آوے غلام فریدا تاکہ وسڑا جتا یار نظر نوجوان ہون مدینہ طیبہ والے میرے نبی دیا راما والے دیکھ دینے تے رستے دے اونچے اونچا ہو گئے حضور دیا راما والے دیکھ دینے نوجوان میرے نبی دا انتظار کرے دینے ایڈے دوپہر ویلے جڑے ویلے دھوپ تیز ہوندی ہے سارے اپنے گھراں کو چلے دینے جڑے ویلے شام ہوندی والا آ کے میرے نبی دا انتظار کرے دینے ایک نے صبح صبح نوجوان ایک دن گزرا دوسرا دن گزرا تیسرا تے چوتھا دن گزرا 17 دن گزر گئے مدینے والے میرے نبی دا انتظار پہ کرے نے تے عرض کرے نے کملی والے سونیا پتہ نہیں تو سا کدوں آونا ہے تے نالے راستے والے کے آگ دینے راستہ اڑے گا میں دل بھرے اپنے محلے اونچے تے چڑھ کے جس ویلے دل کالے پاوے تے میں روواں اندر ہویا کے ہن مدینے والے کرن نبی دا انتظار